لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آباد للسا پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آباد للسا پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزمی کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانان شیری لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام آجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدیس علاقہ ماڑی چکو کا تحصیل من چنباد اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے بانیان محترم المقام جناب حاجی عبدالوہاب صاحب اور انہاں دے صاحبزادگان خصوصاً برادر مکرم و محترم جناب عبدالجبار صاحب جنہاں نے اپنی والدہ مرحومہ مغفورہ دے سالانہ عیسال ثواب دے سلسلہ چیز محفل مبارکہ دے انعقاد فرمایا محترم المقام جناب میاں اورنگزیب صاحب عزیز القدر جناب حاجی میاں ریاض احمد صاحب جناب میاں مظہر منظور چکو کا صاحب میاں عابد ریاض صاحب تشریف فرمانے دیگر معززین علاقہ بھی تسی قرب جوار تو تشریف لکے آئے اللہ کریم ہر قدم تے نیکی عزیز ذخیر نصیب فرمائے انتظامیہ نے اجمیر عظمہ عنوان لگائے حضرت سخی سلطان العارفین حضرت سیدنا سلطان باہور رحمت اللہ علیہ دی سیرت طیبہ اس ہی انشاءاللہ العزیز عنوان تے گفتگو کرانگے قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے اولیاء دی عظمت نو بھی بیان فرمایا اولیاء دی صفات نو بھی بیان فرمایا میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت مبارکہ رب تعالیٰ نے انہا لوگاں دی عظمت نو بیان فرمایا جنہاں نو اللہ نے اپنا ولی تے اپنا دوست بنایا
انہاں دی نشانی اللہ کریم نے ارشاد فرمائی، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا وہ لوگ جنہاں دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے۔ اللہ کریم نے قرآن مجید ارشاد فرمایا کہ اسا رات نو سکون لی بنائے افلا تسکنون۔ دنیا دار سمجھدا ہے کہ اللہ کریم نے چونکہ رات نو سکون لی بنائے اسی سو کے رات گزار دینے، سارا دن کم کاج کر کے تھک کے اسی سوچنے ہیں کہ جب رات ہوئے گی پھر آرام کریں گے پھر سکون ملے گا، مگر اللہ والے نے اپنی زندگی دیاں راتاں گزاریاں تے جاگ کی گزاریاں۔ اللہ کریم فرما رہے کہ انہاں دیاں راتاں اپنے رب دی بارگاہ چ قیام تے سجدے دی حالت وچ بیت دیا نے۔ اسی دنیا دار رات سو کے سکون لینے ہیں، اللہ والے رات جاگ کے سکون لینے ہیں۔ ہے رات سکون واسطے مگر سکون اپنا ہے۔ قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک اللہ دا ذکر ہے جڑا دلاں دا اطمینان تے سکون ہے۔ توجہ ہے تہاڈی؟ تمہید نو دل لگا کے سنیا جے، میں انشاءاللہ پول عزیز تواڈے ذوق دی گفتگو حضرت سلطان باہو دے دربار تے میں لے کے چلیاں تانوں تصور اور تخیل دے اندر۔ اللہ کریم نے فرمایا کہ خبردار بے شک اللہ دا ذکر ہے جڑا دلاں دا سکون ہے، یعنی جدو اللہ دا ذکر کیتا جاوے پھر دلاں نو سکون مل جاتا ہے۔ اللہ دے ذکر کے دلاں دا سکون ہے، مگر دوسری مقام تے رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، فرمایا جدو اللہ دا ذکر کیتا جاندہ ہے تے انہاں دے دل پھڑک جاندے ہیں۔ جتنی توجہ نہ سنو گے میں انشاءاللہ تو انہوں اتنی گہرائی چلے جاؤں گا۔ ایک پاسے رب تعالیٰ فرما رہے کہ اللہ دا ذکر دلان دا اطمینان پہ سکون ہے، دوسرے مقام سے اللہ فرما رہے کہ جدو اللہ دا ذکر کیتا جاوے پھر انہاں دے دل پھڑک جاندے نے، بے چین ہو جاندے نے۔ واجل علماء نے فرمایا بے چینی تے تڑپ نو کیا جاندے۔ اللہ کریم نے فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، بھائی اگر اللہ دا ذکر دلان دا چین تے سکون تے قرار ہے پھر انہاں دے دل پھڑک کیوں جاندے نے؟ پھر انہاں دے دل بے چینیاں کیوں نے؟ کیوں بے چینیاں انہاں دے دلانوں؟ اللہ کریم نے ارشاد فرمایا کہ انہاں دے دل رب دی یاد آوے تے پھڑک جاندے نے، تڑپ جاندے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ انہاں دے دل پھڑک جاندے نے، بے چین ہو جاندے نے۔ بھائی عشق دیاں دو منزلانے کتنیاں؟ اچھا بولے کتنیاں؟ میں بات سمجھانی۔ پہلی منزل ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا من احب شیئن اکثر ذکرہ، ارشاد فرمایا کہ جدن المحبت ہوئے دل کردہ او دا ذکر ہوندہ ہی رہے۔ محبت دا مزاج ہوندہ یا میں محبوب دا ذکر کر رہا ہوں تو لوگ سن دے رہنے، یا کوئی ذکر کردہ رہے تو میں سندا رہا ہوں۔ بس جدن المحبت ہوئے جی کردہ دا ذکر ہوندہ رہے۔ مگر اس مقام پہ اللہ کریم فرما رہے کہ جدو اللہ دا ذکر کیتا جاوے تو انہاں دے دل بے چین ہو جاندے نے، پھڑک جاندے نے، تڑپ جاندے نے۔ ایک مقام تے فرما رہے جدو اللہ دا ذکر کیتا جاوے تے دلانو سکون ملتا ہے۔ بھائی یاد رکھیے گا عشق دیاں دو منزلانے، ایک منزل ہے کہ دل کردہ محبوب دا ذکر ہوندہ رہے، تے جب تک محبوب دا ذکر ہوندہ رہے بے چینی ختم ہوندی رہندی ہے، چین ملدا رہے۔ ایک منزل ہے کہ یار دا ذکر ہوئے تے بے چینی ختم ہوندی تے چین آ جاندے، مگر عشق دی اگلی منزل ہے کہ چین تے سکون ہوئے یار دا ذکر آ جائے تے بے چینی ہو جاندی ہے، پھر انسان تڑپ جاندے کہ یار دا ذکر آ جائے۔ ہے وہ بھی عشق دی منزل ہے، یہ بھی عشق دی منزل، مگر پہلی منزل ہے کہ یار دا ذکر آوے تے بے چینی جو سکون مل جاندے، چین مل جاندے۔
مگر عشق دی اگلی منزل ہے کہ یار دا ذکر شروع ہوئے تے چین وچ بھی بے سکونی ہو جاندی مگر رب کعبہ دی قسم ہے او کائنات دیاں ساری راحتاں تے کائنات دے سارے سکوناں وچ او سکون نہیں جڑا یار دا ذکر سن کے بے چینی چ سکون آ جاتا ہے اے بھی عشق دی منزل جدے بارے رب تعالیٰ نے فرما کہ ان ہادیاں راتا اپنے مالک دی یاد چ بیت جاندی آنے نوجوانوں ماڑی چکوکا والے قرب و جبار تو امن والے اج اسی اولیاء دا ذکر تو سن رہے ہیں اسی اے بھی چاہنے ہیں کہ ساڑھے دل نو سکون آ جائے اج بستر ہے نیند کوئی نہیں اولاد ہے ادب کوئی نہیں بیوی ہے وفا کوئی نہیں گھر ہے سکون کوئی نہیں دی وجہ کی ہے اسی دنیا داری میں جو سکون ڈھونڈنا چاہتے ہیں مگر رب فرما رہے کہ سکون تے میں اپنے ذکر چ رکھے تے جڑی دکان تو سودا ملدا اس دکان تے تو کدے آیا ہی نہیں جڑی دکان تو سکون دا سودا ملدا ہے اس دکان تے تو کدے آیا ہی نہیں اللہ فرماتا میں اپنے ذکر والی دکان تے اس سکون والا سودا رکھے کدے اس دکان پہ آ گرامی قدر حضرات سکون اپنا اپنا ہے دنیا دار نو رات نو سو کے سکون ملتا ہے اللہ والے نو رات جاگ کے سکون ملتا ہے دنیا دار نو آرام تے سکون چ سکون ملتا ہے اللہ والے نو بے سکونی تے بے چینی چ سکون ملتا ہے او لوگاں نو ہس کے سکون ملتا ہے انہاں نو رب دی یاد چ رو کے سکون ملتا ہے لوگاں نو بستر تے لیٹ کے سکون ملتا ہے اللہ والے نو رات نو مصلی تے کھلو کے سکون ملتا ہے سکون اپنا اپنا ہے اللہ فرماتا کہ اگر تو سکون لینا ہے تو سکون میں اپنے یاد اپنے ذکر چ رکھے آئے گرامی قدر حضرات میں کہتے بحث کرا میں بڑا درکار ہے اج میں چونکہ اولیاء دی شان بیان کرنی اے مجازی دنیا دا عشق ہوئے نا تے محبوب اپنے محب نو آکھے میں رات نو فلاں وقت تینوں ملوں گا تے محب انتظار کردا رہے تے محبوب نہ آوے اگلی رات آکھے میں پھر آواں گا پھر محب ساری رات انتظار کرے تے محبوب نہ آوے تیسری رات محبوب کہے آج ضرور آواں گا تے محب انتظار کرے تے رات تیسری بھی محبوب نہ آوے تے محبت گھٹ جاندی اس طرح یہ نبی محبت گھٹ جاندی ہے محبوب وقت دے کے پھر بھی نہ آوے تے اللہ روز آسمان تے آ جاندے اپنی قدرت کاملہ دے مطابق نبی کریم علیہ السلام نے فرمایا کہ رات دے پچھلے پہر رب آسمان نے دنیا تے آکے کہندا ہے کوئی ملن والا رب روز تے نو ملن آوندا تو کدے ملے ہی نہیں او دنیا دا محبوب 2-4 دن وقت دے کے نہ آوے تے محبت گھٹ جاندی تیرا رب روز تے نو آسمان تے ملن آوندا ہے تے اللہ فرماندا ہے کو منگن والا منو عطا کراں وہ کتنے بدبخت جڑے اس ویلے سو کے گزار دیں دے تے کتنے خوشبخت اللہ والے ہو جدو رب بلاندا او اٹھ کے دی یاد شروع کر دیں دے دنیا دار نو شیطان تھپکی دے کے سلا دیں دے اس ویلے جدو رب بلاندا رب نو کتنے چنگے لگ دے ہون گے جڑی او دی پکار تے اٹھ کے او دی بارگاہ وچ پیش ہو جاندے نے انہاں دا ذکر رب نے اس آیت وچ فرمایا والذین یبیتون لربہم سجدا و قیاما لے چلا میں تانوں حضرت سخی سلطان باہو دے دربار اتے پہلے سنو قرآن تے پھر سنو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دا کلام اللہ کریم نے رجا فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم اللہ کریم نے فرمایا انہاں دے ذکر سن کے دل پھڑک جاندے نے او بے چین ہو جاندے تڑپ جاندے نے اللہ نے فرمایا والذین یبیتون لربہم سجدا و قیاما
الذین اذا ذکر اللہ. دوسرے مقام پہ اللہ نے فرمایا وَكَانُوا قَلِيلًا مِّنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا. الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِهِمْ وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. ان تمام آیات میں سارے آیات ایک ہی موضوع دیاں کٹھیاں پڑھ دیتی ہیں. ان تمام آیات اللہ نے جگراتے والے دا ذکر فرمایا. او جڑے جاگ دنے اپنے رب دی بارگاہ وچ. اج دا نوجوان چوک چ کھلو کے ساری رات جاگ لوے گا. اللہ نہ کرے کاروبار چ گھاٹا پے جے رات نیند نہیں پیندی. سارے چ درد ہوے رات نیند نہیں آنی. فیکٹری وچ اوور ٹائم لگانا پاوے اسی ساری رات جاگ لینے. اللہ فرماندا بندیا یاراں لئی بھی جاگ لینے, انگ ساکاں لئی بھی جاگ لینے, کاروبار لئی بھی جاگ لینے, تے بیماری لئی بھی جاگ لینے. او سارے جاگ لئی جاگ لینے. کدے رب لئی بھی جاگ لیا کر, کدے میرے لئی جاگ. اسی رب کو دناں دے ہاسے مانگنے یا اللہ سانو خوشیاں عطا فرما. اللہ فرماتا ہے دنہ دے ہاسے مگر والیا کدے راہ دے پچھلے پہر دا رونا بھی مانگیا کر. کدے مانگ میرے کو راہ دے پچھلے پہر دا رونا. عارفان سلطان نے اس جگراتے دا ذکر فرمایا. آبی رجات فرمان دلیں ایک جاگن ایک جاگن جانن ایک جاگ دیاوی ستے ایک ستے آئی جب حاصل ہوئے ایک جاگ دیاوی مٹھے کی ہویا جے گھگو جاگے جیڑا لیندہ عیسیٰ پٹھے او نام فقیر تناو داو باہو جنہ کھو پریم دے جتے ایک جاگن جانن ایک جاگ دیاں بھی ستے ہو. میاں محمد بخش رحمت اللہ علیہ بھی تڑپ گئے. اچھا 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 بولے جاؤ. یہ میں جگراتے والے پینڈے پہ گیا ساری تقریر جگراتے تے ہو جائے گی. سیانے کہندے لگی والیاں دی آنکھ نہیں لگ دی. اے رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں سومبے. انہاں بارے میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا رات پویتے بائی بے دردانو نیند پیاری آبے درد مدوانو یاد سجن دی او ستیاں آن جگاوے. آج ان جگراتے والے چو میں ایک جگراتے والے دا ذکر کرنے لگا جنہ دیا رات اپنے مالک دی یاد قیام تے سجد دی حالت چو بیت دیا. باپ دا نام حضرت بازید محمد رحمت اللہ علیہ. ماں دا نام حضرت بی بی راستی رحمت اللہ تعالی علیہ. ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو. سلطان محمد
اچھا بولو سلطان محمد آپ تو پہلے یا آپ تو بعد اس نام دا انسان نہیں دوبارہ آیا ماں نے نام رکھیا باہو ماں دا پتر نال بڑا پیار ہے پتر دا ماں نال بڑا پیار ہے ماں دا نام راستی حضرت سلطان باہو فرمان دے سر راستی از راستی آ راستی فرمان دے سن بالا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے پا دیتا ہے ماں نے پتر دا نام رکھیا باہو ہو والا سلطان باہو فرمان دے سن ماں نے میرا نام باہو رکھیا ایک نکتہ اور پا دیئے تے یا ہو ہو جاندہ ہے یہ صوفیات تصوف دیاں باتاں نے میں تو انہوں صرف تعارف پیش کرنے ماں نے پتر دا نام رکھیا حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ 1039 ہجری چا آپ اپنی ماں دی گودی وچ شور کھوڑ دے علاقے چا تشریف لکے آئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے والدین دی جدو شادی ہوئی نا تے ماں بڑی شب گزار تے شب بیدار عبادت گزار سی آپ دے والد گرامی حضرت بازید محمد رحمت اللہ علیہ اتنی عبادت گزار نہیں سن جتنی ماں عبادت گزار سی شادی دے بعد جدو خامد نے دیکھا کہ میری بیوی اتنی عبادت گزارے تے ایک عورت ہو کی اتنی عبادت کر دیئے تے میں مرد ہو کے بھی نہیں کر سکتا تے ہوئے نا تے میں بھی عبادت کرا حضرت بازید محمد رحمت اللہ علیہ نے اپنا گھر بار چھوڑیا تے ملتان دے جنگلہ میں جا کے عبادت شروع کر دیتی آپ عبادت گزارتے ولی ہو گئے ادھر حضرت بی بی راستی رحمت اللہ علیہ دے بطن اطہر حضرت سلطان باہو تشریف لکے آگے سلطان باہو رحمت اللہ علیہ جدو ماں دی گودی وچ تشریف لے کے آئے تھے آپ دی ولادت اس طرح ہوئی واقعات اس طرح دے ہوئے جی میں حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ویلے واقعات ہوئے آپ جدو پیدا ہوئے تھے مادرزاد ولی پیدائشی ولی پیدا ہوئے آپ نے سارا دن رمضان شریف دا مہینہ سی ماں دا دودھ نہ پینا سحری وقت دودھ پیندے نے تے افطاری ویلے دودھ پیندے نے سارا دن روزہ رکھ دینے جی میں غوث پاک بھی روزہ رکھ دے سارا گرامی قدر حضرات ماں اپنے پتر نو پال رہی سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو ماں جدی تے باپ انجدہ ملے اور جدو ماں پہ انجدے ہونا تے پتر پھر باب فرید ورگی پیدا ہوں دے وال کٹان والیاں ماما دے گھڑ ڈکیت تے پیدا ہو سکتے نے محمد عربی دے غلام پیدا نہیں ہو سکتے بے پردہ تے گانے سنن والیاں ماما دیاں گودیاں چکدے والی پیدا نہیں ہو دے انج دیاں ماما دیاں گودیاں چیمیں دے لال ہی پیدا ہو دے سلطان باہو رحمت اللہ علیہ ماں دی گودی چاہے تے ماں پرورش فرما رہی گرامی قدر حضرات اتنا حسن اللہ کریم نے عطا فرمایا کہ بچپنے چاپ نے جڑا ہندو ویکھ دے وہ آپ دا چہرہ ویکھ دے کلمہ پڑھ لے دے ہنوچہ بولی جو سبحان اللہ آپ دی صورت ویکھ کے لوگ کلمہ پڑھ لے دے اور ایک ہی ولی نہیں نقشبندیاں دے بہت بڑے امام حضرت غلام حسن نقشبندی المعروف پیر سواگ رحمت اللہ علیہ آپ نے جڑا ہندو ویکھ دا کلمہ پڑھ لے دے ہندوان نے حضرت غلام حسن المعروف پیر سواگ رحمت اللہ علیہ تے مقدمہ درج کرا دیتا کہ بابا جادوگر جڑا ہندو انہوں ویکھ دا کلمہ پڑھ لے دے آپ نے جدو عدالت اچھ پیشی ہوئی نا وہ وکیل بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا جج وال ویکھ کے فرمان نے چل انہوں بھی کلمہ میں پڑھایا تو تینوں کنے پڑھا ہے جج بھی کلمہ پڑھیا ساری عدالت جڑے ہندو بیٹھے سن انہوں دیاں دوڑاں لگ گئیاں حضرت پیر سواگ رحمت اللہ علیہ فرمان لگے دوڑ کے بخاؤ کتھے جاؤ گے ولی دی نظر تو ہاڑے گھروں تک بھی کم کر کے آوے سلطان باہو رحمت اللہ علیہ اور آپ نے صرف بچپن ہی نہیں آپ دی اولاد باقی جو حضرت غلام باہو رحمت اللہ علیہ ولی گزرے نے آپ فرمان دے اندر ساری زندگی حضرت سلطان باہو دی نگاہ جس ہندو تے پہ جاندے سی وہی مسلمان ہو جاتا سی ایک دن ہندو کٹھے ہو کے آپ دے والد گرامی حضرت بازید محمد کو لاگے
کہنے لگے بابا جے انج تیرا پتر گلیاں چ پھردا رہیا تے زمانے چ ہندو تے سارے ختم ہو جان گے توجہ ہے تہاڈی بھائی ایتھے اے بھی سوال پیدا ہوندا بھائی سلطان باہو نو ویکھ کے لوگ مسلمان ہو گئے تے کملی والے نو ویکھ کے ابو جہل کیوں نہیں مسلمان ہویا سوال ہے نا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ کسے آکے عرض کیتی حضور تہانوں جڑا ویکھ لوے او کلمہ پڑھ لیندا ہے تے ابو جہل نے ساری زندگی نبی کریم نے ویکھیا انہیں کیوں نہیں کلمہ پڑھیا تے آپ نے ارشاد فرمایا ابو جہل بھتیجا سمجھ کے ویکھے کدے محمد سمجھ کے ویکھ لیندا کدے خدا دا نبی سمجھ کے ویکھدا تے پھر انہیں بھی کلمہ پڑھ لینا سی ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے اصل معاملہ ہے کہ رب تعالیٰ نے ایڈے گندے انسانوں اپنے حسن محبوب دا رب نے وکھایا ہی نہیں اپنے یاروں ظاہری صورت وکھائی مگر ابو جہل نو اللہ کریم نے اپنے محبوب دی اصلیت حقیقت نہیں دکھائی اس واسطے ابو جہل نے کلمہ نہیں پڑھیا ہندو کٹے ہو گیا آگے کہنے لگے بابا جے تیرا پتر گلیاں جی پھردا رہیا ہو دنیا کی ہندو ختم ہو جائیں گے ساری دنیا مسلمان ہو جائیں گی ہندو کہنے لگے بابا جی یا تھی اپنے پتر نو گھر رکھیا کرو یا اپنے پتر دے گلی چاہوں دا بیلا مقرر کر دیں وقت مقرر ہو گیا اثر دی نماز دو بعد سلطان باہو سیر کرنا آیا کرے گا نوجوانوں آپ دی نو کرانی تے لونڈی آپ نو لے کے جڑے ملے سیر کرن نکل دیئے ہندوان ایک بندے دی ڈیوٹی لگا دی تھی او آپ دی اگے گلیاں چ دوڑ دے نالے کہندا ہندوآں دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا دوڑ جاؤ نعرہ رسالت سبحان اللہ ہندوآں دوڑ جاؤ سلطان باہو پہ آیا ہوندا سلطان باہو رحمت اللہ علیہ بچپن چ بیمار ہو گئے اتنی شدید بیماری ہو گئی کہ آپ دے والد گرامی حکیم کھل گئے حکیم ہندو سی آپ نے فرما ہندو ہے تو حکیم ہے پر میرا پتر بیمار ہے تو سنیا تیرے رب ہاتھ وچ تیرے شفا بڑی رکھی ہے تے آ میرے پتر نو چیک کر ہندو کہنے لگا بابا جی میں نہیں آنا سنیا تو آڈے پتر نو وے کے لوگ کلمہ پڑھ جاندے نے میں اپنے پیو دادے دا دین کیوں چھڑ دے وہاں میں اپنے پتر نو نہیں چھوڑنا حضرت بازید محمد رحمت اللہ علیہ گھر واپس آگئے گھر آئے تے پتر دی طبیعت ناساز ویکھی تے باپ سنہ پھر بے چین ہو گئے جا کے پھر ہندو نو کہنے لگے کہ میرے پتر دا علاج کر ہندو حکیم کہنے لگا میں تے نہیں جانا پر انج کرو اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے آؤ ایک کتاب میں پڑھیا پتر دی قمیض لے کے آؤ حکیم ایڈا سیانا سنیاسی ہے کہن لگا میں پتر دے پیشاب دا رنگ ویکھ کے او دی بیماری ویکھ کے دس دیواں گا دوائی دے دیواں گا یا او دی قمیض سنگ کے میں دوائی دے دیواں گا حضرت سلطان باہو دے والد گرامی اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے گئے دیا پتر دی قمیض لے کے گئے حکیم نے جڑ ویلے آپ دی قمیض نو اپنے چہرے تے رکھے خوشبو سنگی محمد دا کلمہ پیا پڑھدا جڑ ویلے حضرت سلطان باہو نو خبر ملی آپ نے فرمایا جھلا ہو گیا حکیم نو پتہ ہی نہیں جیڑا کم ولی کر لیندا ہے او ولی دی قمیض بھی کر لیندی جیڑا کم ولی آپ کر سکتا ولی دے نال لگی ہوئی قمیض بھی کر سکتی ہے یا جے سومناتھ مندر ہوتے 17 حملے کیتے محمود غدر بھی بادشاہ نے 17 حملے دے بعد ایک دیوار بھی نہ توڑ سکیا خیال آیا مرشد کامل دی بارگاہ چ جاواں تے دعا کرا کے آواں حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آیا آکے عرض کردہ حضور دعا کرو اے سومناتھ مندر تے کلا فتح ہو جائے آپ نے اپنی قمیص مبارک تے جبہ مبارک اتار کے دے کے فرمایا جا محمود غزنوی جدو حملہ کریں تے میری قمیص دا وسیلہ پا کے دعا کری رب تینوں جو دعا کریں گا قبول فرما لے گا سلطان محمود جدو گئے نا حملہ کرن لگے کہ آپ نے اپنے مرشد دی قمیص نو سامنے رکھ کے عرض کی تھی یا اللہ میں نو فتح عطا فرما ایک
کوئی حملہ کیتا تے سومناتھ دا مندر تے کلا فتح ہو گیا مبارک دین واسطے مرشد دی بارگاہ چاہنا تے عرض کیتی حضور مبارک ہوئے اللہ تہاڈی قمیض دے وسیلے نے دعا قبول کیتی تے فتح مل گئی خواجہ ابو الحسن خرقانی نے اپنا چہرہ پھیر لیا بڑے غصے دے نال محمود غزنوی ادھر آ کے تے ہاتھ جوڑے عرض کیتی حضور کو بے ادبی ہو گئی آپ نے چہرہ ادھر پھیر لیا محمود غزنوی ادھر آ کے عرض کیتی لجپال کیڑی غلطی تے گناہ ہویا سونے آولی رجا فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی عرض کی تھی لجپالا قدر کیوں نہ کرا میرے مرشد دی قمیض ہے عرض کی تھی سونے آؤ میں سواری تے بہ کے دعا نہیں کی تھی میں تے سواری تے ادھر کے بڑے ادب دے نال قمیض رکھ کے سجدہ کر کے عرض کی تھی یا اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے صدقے میں فتح عطا کر اللہ نے بھی میری دعا قبول کر لئی فرمایا محمود میری قمیض دی قدر نہیں کی تھی فرمایا ولی دی قمیض لے کے ایک مندر فتح کر لیا آئی فرمایا قدر نہیں ہوئی آئی کدے میری قمیض دا وسیلہ پا کے اے دعا کر دے یا اللہ اس قلعے دے اندر جننے ہندو نے سارے مسلمان بنا دے ایک بھی ہندو نہیں سی رہنا سارے مومن بن جانے پتہ چل گیا نعرہ رسالت نعرہ حیدری پتہ چل گیا جڑا کام ولی کر لیندہ ولی دے نال لگی ہوئی چیز بھی کر لیندی ہے انہوں ہی تبرک کیا جاتا ہے اچھا بولو اچھا بولو یہ دیتے میں دلال دے ماتے مزید وقت درکار نے یاد جے حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا جی نے قمیض ہی بھیجی سی قرآن مجید چرب نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یأتی بصیرا یوسف علیہ السلام نے فرمایا سی کیا میری قمیض لے جاؤ تے میرے باپ دی اکھیاں تے رکھیا جے بھئی قمیض کیوں بھیجی کوئی اور چیز بھیج لیندے قمیض کیوں اس واسطے کہ جدو حضرت یوسف نے پراواں نے کھوچ سٹیا سی نا تے اس ویلے یوسف دی قمیض ہی اتار کے لے آئے سن تے ایک بکری ذبح کر کے تو دا خون لگا کے آکھیا ابا جی آ ویکھو یوسف دی قمیض تے یوسف نو بیڑیا کھا گیا تے یعقوب نے یوسف دی قمیض رکھی نا اکھیاں تے رو رو کے اکھیاں دی بینائی چلی گئی اج 40 سال بعد جدو حضرت یوسف دی ویراں نال ملاقات ہوئی نا تے آپ نے پھر قمیض ہی بھیجی فرمایا قمیض ویکھ کے اکھیاں دا نور گیا سی تے قمیض ویکھ کے اکھیاں دا نور آوے ادو بھی قمیض ہی گئی سی ہن بھی قمیض ہی جاوے گی آپ نے اپنی قمیض بھیجی تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ لوگو او میرے پوترے ہو او میری پوتری ہو میرے دوترے ہو آج میں یوسف دی خوشبو پہ آ رہی ہے تے قمیض اجے 2.5 کلومیٹر دور ہے تے حضرت یعقوب اپنے پوتے نو فرما رہے جے بابے نو پاگل نہ آکھو تے دیوانہ نہ آکھو تے میں یوسف دی اج خوشبو آ رہی توجہ ہے بھائی پتہ چل گیا کہ جڑے کام نبی تے ولی کر لیندے نے انہاں دے جسم دے نال لگیاں چیزاں بھی کر لیندیاں نے تے یار جے نبی تے ولی دے نال لگی قمیص تبرک بن جاندی ہے تے او دے وسیلے نال جو منگیے تے رب دیندا ہے تے او جڑی قبر وچ تبرک والا آپ لیٹے ہے اچھا تے بولو جے اس قبر تے جا کے او دا وسیلہ پا کے دعا کریے تے رب انہوں نے قبول کر لیندا انہاں تے جسم دے نال لگیاں چیزاں دے وسیلے رب قبول فرما لیندا ہے اور اے تے قرآن مجید میں دلائل پیش کراں تے بے شمار نے الغرض عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرے جس ویلے بے مشکل ربے ناکائی جڑے بلے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جبانے ہو گئے ایک دن ماں نے قریب اٹھا کیا کہ وہ پتر سلطان محمد باہو تے پتر جوان ہو گئے ہیں جا کسے مرشدی تلاش کر جا بے کسے پیر دا مرید ہو جا حضرت سلطان باہو نے عرض کی تھی اماں جی میرا مرشد تسی ہو آپ فرمان لگیاں میں پترہ نہ ہونا میں مرشد نہیں میں مرشد نہیں
میں ماں اج کل بھی کسی بچے نو پوچھے نا تیرے مرشد کون ہے کہنا جی میرے ابو ہی میرے مرشد نے ماں ہی مرشد ہوندی ہے نا تیری ماں زیادہ ابو بکر دی ماں کوئی نہیں سی عمر دی ماں کوئی نہیں سی عثمان تے علی تے بلال تے طلحہ تے زبیر ابو ہریرہ دی ماما کوئی نہیں سن تے جی انہاں دے بھی ماں باپ ہے سن تے پھر قرآن وچ رب فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ انہوں نے نبی دے ہاتھ رکھ کے کیوں بیعت کی تھی پتہ لگیا مرشد ہی ہوندہ ہاتھ پہ ہاتھ رکھ کے بیعت کرنا انہوں مریدی تے پیر کیا جاندہ ہے ادھی ضرورت نہ ہوئے تے میرے نبی صحابہ تو کدے بیعت نہ لے دے ماں کہہ لگی جاوے پترا عرض کی تھی اماں جی تسی ایڈے عبادت گزارو تے میری روحانی تربیت کرو نا میرے مرشد بن جو تے ماں کہہ لگی پترا تیری ماما میرے قدمہ تھے تیری جنت ہے اللہ نے عورت نو بڑے مرتبے دیتے نے مگر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھیاں کتنیاں 3 عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی 1,24,000 کا مویش نبی آئے کوئی نبی عورت نہیں سارے نبی مرد نے عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی عورت نو اللہ کریم نے خلافت عطا نہیں کی تھی خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا اور عورت نو اللہ رب العزت نے بیعت کرنے دی اجازت نہیں دیتی بیعت جدو کرے گا مرد کرے گا عورت بیعت نہیں کر سکتی ماں کہنے لگی جاوے پترا مرشد تلاش کر اس طرح کر کے ماں نے انگلی دا اشارہ کیتا ایڈا ماں دا فرما بردار پتر سلطان بابو جدر ماں نے مشرق والے اشارہ کیتا انگلی دا ادھر ہی ٹر پہ جدر ماں اشارہ کیتا انگلی دا ٹر دیا آپ نے بڑے اولیاء دی تلاش کی تھی کو ولی ملے جدی بیعت کرا آپ نے تھوڑے دن بعد خبر ملی کہ نالی قریب ایک ولی نے جنہ دنام حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سنیا کہ ایک پالچ ولی بنا دیں آپ ہی جا کے کہنے لگے بابا جی منوں بھی مرید بناؤ آپ نے فرمایا آپ دا معمول سی کہ پانی دی دیگ ہر ویلے گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آندا انہوں فرما دے کہ جا بیٹا اس دیگ وچ ہاتھ ڈبو بچہ ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرمان لگے بیٹا تو بھی جا تو دیگ وچ ہاتھ ڈبو نا تے حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا موتی چوک جنہ دے ہومن او نہیں چک دے دانے اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بلنا بابے نے بیکھا کہ نوجوان حسین بھی بڑا ہے تے دے متھے تے ولایت دا نور بھی ہے شاہ جی نے فرمایا اچھا جے تو محنت کر کے ولایت لانی ہے تے چل جا پھر آج تو تیری ڈیوٹی ہے مسجد پانی دا ٹینکی بھریا کرتے لوگاں نو وضو کرایا کر نمازیاں نو اے تیری ڈیوٹی ہے سلطان باہو رحمت اللہ علیہ نے ایک کوئی پانی دا لوٹا تالابی چو بھریا تے ٹینکی بھر گئی ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی مریدہ نے ویکھیا تھا آکے کہنے لگے شاہ جی یہ کوئی نواں مرید آیا ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے خیال آیا ہوئے نا تینوں چک کرا ہے کی اچانک بیٹھے شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائبوں کے پیچھا کی داؤ دیکھیں حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے کہ پہلیاں وچ حل پہ چلان دیں سلطان باہو نے بھی جا کے حل تے ہاتھ رکھے کہ کہنے لگے شاہ جی ساڑے ہوندیاں حل تسی تے نہ چلاؤ ساڑے ہوندیاں حل تے نہ چلاؤ شاہ حبیب رحمت اللہ علیہ ہاتھ پکڑے تھے آستانے تھے جب بیٹھا لگے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا پھر شاہ حبیب رحمت اللہ علیہ دور بھیس بدل کے ایک چھوٹے جے پنڈ دی چھوٹی جی مسجد دے اندر بچیاں نو قرآن پہ پڑھا دینے سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے کہ قاعدہ رکھ کے کہنے لگے شاہ جی منوں ہی پڑھایا حضرت شاہ حبیب دامن پکڑیا پھر آستانے تھے اجے بیٹھا نہیں لگے شاہ حبیب پھر غائب ہو گئے سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی غائب ہو کے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے ہندوان دے مندر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے آپ ہی سامنے بیٹھ گئے عرض کر
دینے شاہ جی تلک مینوں بھی لایا جائے شاہ بھی دامن پکڑ کے آستانے تے لے آئے فرمان لگیا منڈیا نہ تے زندگی دیا راتاں مسلے تے گزار کے اے مقام لینے تو کتھوں لے آیا ہے اکھیاں چی اتھلو آ گئے فرمان لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وقا دے ہو اے تے ماں نے دودھ پلا دیا ہی وقا دیتیاں سبحان اللہ اے تے منزلہ میں نو ماں نے دودھ پلا دیا وقا دیتی آسان جدو ماما انج دیا ہوں پتر انج دے ہوں حضرت شاہ عبیب رحمت اللہ علیہ فرمان لگے پتر پھر جڑا سودا تو لینا ہے وہ میرے کول کوئی نہیں انج کر دلی شہر چلا جا تے میرے مرشد کامل دی بارگاہ چ جا اپنے دور دے ولی کامل حضرت شاہ عبد الرحمن دہلوی رحمت اللہ علیہ قادری توجہ ہے تواڈی سارے دی انہاں دی بارگاہ چ جا ادھر حضرت سلطان باو شور کوٹ تے جنگ وچ ٹر پے ادھر دلی شہر وچ حضرت عبد الرحمن قادری اپنے مریدین نو فرما رہے کہ جاؤ دلی گیٹ تے جا کے کھلو جو گول جے چہرے والا تے حسین و جمیل ایک نوجوان آ رہے انہوں لے کے میری بارگاہ چ آ جاؤ مرید آپ نو لے کے پکڑ کے گئے نا حضرت سلطان باو جدو حضرت عبد الرحمن دہلوی قادری دی بارگاہ چ گئے تھے آپ نے پہلی نگاہ چ ایک ہی کرم دی نگاہ کی تھی تے سلطان باو بنا کے رکھ دیتا او بلائے دیا ساریاں منزلہ تے کرا دیتیاں سلطان باہو رحمت اللہ علیہ فیض مرشد کو لے کے تھے آپ جھوم دے دلی دیاں گلیاں چو پھر دے جدر نگاہ کر دینے لوگ بے ہوش ہو رہے جدر ویخ دینے لوگ بے ہوش ہو رہے جامعہ مسجد دلی دے اندر آئے جمعہ دن نماز ہو رہی آپ نے ایک کوئی نگاہ کی تھی سارے نمازی بے ہوش ہو گئے ہزارہ تے لکھاں دی تعداد اندر لوگ سارے بے ہوش ہو گئے گرامی قدر حضرات اس ویلے جہانگیر بادشاہ بھی نماز پہ پڑھ دے صرف یا تے جہانگیر بادشاہ ہوش چھے تے یا سلطان باہو ہوش چھے باقی سارے لوگ نمازی بھی ہوش ہو گئے دلی دیاں گلیاں جرولے بن گئے نمائی نوجوان آیا ہے جدر نگاہ کردہ دنیا نو بے ہوش کری جاندہ ہے حضرت عبد الرحمن دہلوی دے مریدہ نے آخی عرض کی تھی بابا جی سنیا دلی دیاں گلیاں چ نوجوان آیا ہے انہا فیض دا بھریا ہے جدر نگاہ کردہ دنیا بے ہوش ہو رہی فرمایا بیخیاں کون ہے مریدہ نے آخی عرض کی تھی لج پالا او تے سلطان باہو ہے فرمایا انہوں پکڑ کے لے کے آؤ سلطان باہو مرشدی بارگاہ چھے آئے عبد الرحمن دہلوی فرمان لگے اوے سلطان باہو ایڈا سستا سودا نہیں دیتا ایمیں پیا بنڈی جانا ہے عرض کی تھی لج پالا مائی بازاری چھ برتن خریدن جاوے ٹھوکے بجا کے چک کر دیا کچا کے پکائے میں تے چک پیا کر دا سا سودا کھرا دیتا جے کہ کھوٹا دیتا میں تا سودا ہی پہ چک کر دا سا چلیے پیرے باہو دے دربار ہوتے بھئی ماڑی چکوکا والے ہو گل دے تسی بڑے پکے ہو بھائی میں جب تک نہیں نہ کہندہ سبحان اللہ کبھو تو تسی بھی نہیں کہندے آجے تک چند دن گزرے میں تو انہوں چھڑ کے گیا سا پر میں انجدہ نہیں سا چھڑ کے گیا تو انہوں دیگاں پیاں پک دیاں لنگر سامنے پکدا ہوئے تو بندہ پھر بھی سبحان اللہ نہ آکے ایتھے تے گل پکی لنگر ملنا اوچا بولو موتیاں علی سرکار ہے جڑا بندہ ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چکے بولو سبحان اللہ انہیں معززین بیٹھے انہیں توڑے علاقے دے ماشاءاللہ اللہ تعالیٰ مزید عزت عطا فرمائے نا کی کہنا کیسی صاحب پچھلی باری آئے تو بڑی سبحان اللہ کرائی تھی اس والے توڑے کول بندے بول رہی نہیں تسی انج کرو بولو ہی نا بھائی جی انج دی سبحان اللہ بول کرو تساں بھی بولو موتیاں لے بھائی سارے جنہوں حضور نال جنہ پیارے ہونا اچھا بولے سبحان اللہ چلو بہتا نہیں تھے آپ آگ پتن دے لاڑے دی بارگاہ تک تے آواز جانے چھائے دی اور اچھا بولو سبحان اللہ عارف اندے سلطان نے فرمایا چشم چراغ جنا دے دیدے او کیوں بالن دیوے ہوں طالب دی
مطلوب حیاتی اوتے ڈٹھیاں باجنا جیوے عشق جناں دی ہڈی رچیا او بنا شراب کھیوے نام فقیر انادا باہو کہ قبر جنا دی جیوے آکھے جدے بارے پیرے باو فرمادے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو فرمادے نے جنہ دیاں اکھیاں وچوں دی وحدت دے دیوے بالن دے ہومن انہاں نوں دیوے بالن دی لوڑ بھی کھڑی ہے او زمین دے فرشتے بیٹھ کے خدا دی جنت وچ چھاتیاں مار لیندے نے دو بڑی لمبی بات ہے بھائی داستان حضرت سلطان باو رحمتہ اللہ علیہ اپنی پہلیاں چ حل چلا رہے تے ہندوؤں دی برات گزری تے کہن لگے بابا جی رستہ بھول گئے ہاں فرما کتھے جانا بابا جی احمد پور جانا احمد پور سیالہ دا حضرت سلطان باو رحمتہ اللہ علیہ فرما لگے آنکھ بند کرو انہاں کہ بڑا جی بابا آنکھ بند کر کے راہ وکھاندہ فرما اکھیاں بند کرو سارے ہندوؤں دی برات نے اکھیاں بند کی تھی آپ نے ایک کوئی ہودی ضرب لگا کے فرمایا آنکھ کھولو انہاں آنکھیاں کھولیاں تے سامنے محمد دا مدینہ پہ نظری آوے وہ ہندو کہنے لگے بابا جی اساں ایتھے تے نہیں سی جانا فرمایا میں اسے احمد پور نو جاننا ایتھے میرا احمد واسد ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا حضرت سلطان باو ایک دن لیٹے تھے کولو سنیاسی ہندو گزرے اس سنیاسی نہ بڑی حقارت نال پیر دی ٹھکر مار کے کہندا بابا اٹھوئے آپ نے فرمایا جی تے سنیاسی کہنے لگا میں راہ بھول گیا میں نو سدھے راہ تے پا اہدنا الصراط المستقیم کہنے لگا بابا میں راہ بھول گیا میں نو سدھا رستہ وکھا آپ دے والوے کے فرمان لگے پھر سدھا راہ تے کوئی ہے کہنے لگا وہ کیڑا فرمایا سدھا راہ محمد والا فرمایا میں نے سدھے راہ تے پا دے آپ نے فرمایا سدھا راہ تے پھر مدینہ ہی جاندہ ہی ایک کوئی نے کہا کی تھی انہوں مدینہ والے تو غلام بنا دیتا یہ او سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے علاقے چے ولی سن جنہ دا نام سی حضرت بابا شیر شاہ ولی رحمت اللہ علیہ کی نام تو آڑے علاقے چے بھی آنا اوتھے بھی ہے سن انہاں دا نام سی حضرت شیر شاہ ولی رحمت اللہ تعالیٰ علیہ ایسے بابا جی پائے دے ولی سان کے ہر رات نبی کریم دی کچہری چاپ دی پیشی ہو دی ہر رات نبی کریم علیہ السلام دی بارگاہ چ پیشی ہونی حضرت سلطان باو رحمت اللہ علیہ سفر تے جا رہے تے راہ وچ آپس علاقے چ گزرے نا تے حضرت شیر شاہ ولی رحمت اللہ نے خبر ہوئی کہ ایتھے بھی کوئی اللہ دا ولی آئے ملن آئے سلطان باو رحمت اللہ نے ویکھ کے کہنے لگے تو بڑا ولی بنیا پھرنا ہے تے ولی تو ہوندا جی دی نبی دی بارگاہ چ پیشی ہوئے تے میں روز نبی کریم دی بارگاہ چ جانا تینوں میں کدے نہیں ویکھیا حضرت سلطان باو کہنے لگے شاہ جی پھر آج ملاقات ہوئے گی آج ملاقات اتھے ہی ہوئے گی رات نو حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرما دے کہ جدو میں حضور دی بارگاہ تے کچہری چ پہنچیا نا روحانیت دی دنیا دے اندر نبی کریم تشریف فرمانے حضور سید ہزارہ پاک پردے تے تشریف فرمانے خلفائے راشدین نبی کریم دے چاروں یار صحابہ کی بار اہل بیت طہار مولا علی حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ سارے تشریف فرمانے حضرت شیر شاہ ولی رحمت اللہ علیہ فرمانے میں دیکھیا اچانک نبی کریم علیہ السلام دی آستین ایک چھوٹا جا بچہ نکلے آؤ
نبی کریم علیہ السلام نے اس بچے نال پیار کیتا پیار کر کے سیدہ زہرا پاک نے عطا کیتا سیدہ زہرا پاک نے بچے نال پیار کر کے مولا علی نو فرمایا مولا علی نے پیار کر کے حضرت ابو بکر صدیق نو آپ نے پیار کر کے عمر فاروق نے پیار کر کے عثمان غنی نے پیار کر کے مولا علی نو دیتا او بچہ پیار لیندا حضرت امام حسن دی گودی جی آیا آپ نے پیار کر کے امام حسین دی گودی جی رکھیا آپ نے پیار کر کے حضرت غوث پاک دی گودی جی رکھیا غوث پاک نے پیار کر کے حضرت شیر شاہ ولی دی گودی جی رکھیا شیر شاہ ولی رحمت اللہ علیہ نے بچے نو گودی جی لیا بچے نے آپ دی داڑھی پکڑ کے کھچی دو وال ٹوٹ گئے حضرت شیر شاہ ولی فرما دینے ہیں وال ٹوٹن دا درد بھی ہویا پر نبی کریم دی ادب دی وجہ تو میں سی بھی نہیں کی تھی جب آنکھ کھل گئی صبح سلطان بہو کو لے آ گئے کہنے لگے ولی بنیا پھرنا ہے کہتے نو نبی دی بارگاہ چ راتی ویکھے آئی نہیں سلطان بہو کہنے لگے شاہ جی دسو شریعت دے اندر کسے باقی نو ثابت کرن لی کتنے گواہ چاہی دینے شیر شاہ ولی کہنے لگے دو گواہ چاہی دینے سلطان بہو دو وال دے کے کہنے لگے شاہ جی دو چاہی دینے نہ دو ہی گواہ پیا دینا سبحان اللہ فرمایا بچہ میں ہی سا کہ شریعت چھ دو گواہ دی لوڑے آلو دو گواہ اپنی داڑھی دے وحال یہ سلطان باو رحمت اللہ علیہ آپ ایک سفر تے جا رہے تھے ایک آپ دی مریدنی مائی صاحبہ انہ دے گھر پڑاؤ کیتا تے آپ نا عبادت پہ کر دیتے مائی کہنے لگی بابا جی مائی دی بچی پنگھوڑی بیچتے پنگھوڑے بیچ بچی پہ لوگ دی مائی درویشان دی روٹی پکاندے کہندی بابا جی آدھارا میری ہینو چوپتے کرایا جائے آپ نے فرمایا مائی جی کیویں چپ کرانا مائی کہنے لگی ہمیں پنگھوڑا ہی لا دیو جی تے اللہ ہو کرے آجے چپ کر جائے گی توجہ ہے جی آپ فرمان لگے اچھا مسلح تے بیٹھے بیٹھے بچی دی پنگوڑی دی آپ نے رسی پکڑ کے نا ڈوری پکڑ گئے فرمان دینے اللہ آپ نے اللہ فرمایا تے بچی پنگوڑے چکر دیئے اللہ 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 ایدہ دیگر پیر باؤں نے فرمایا دل دریا سمندروں ڈوں گئے کون دلا دیا جان میں ہوں بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے محان میں ہوں چودہ طبق اے دلے دے اندر رب تمبو وانگن تان ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھان سلطان بہو رحمت اللہ علیہ دیکھ مرید خاص جنہ درام سے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ توجہ ہے بھائی توڑی وقت تھوڑا میں بات چاہنا زیادہ ہو وہ آپ دے حجرے چاہے نا تے ویکھے تے آپ دے حجرے چو آوازہ پی آریاں نے اللہ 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 دا آواز آیا کلی فقیر دی وچوں اللہ دا آواز آیا
حضرت کالو شاہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ماندر آئے تو کیا حجرے چ کوئی بھی نہیں فرماتے ہیں میں باہر آیا تو باہروں آواز آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو فرماتے ہیں میں باہر آ کے دائیں میں ویکھا تو باہر بھی کوئی نہیں باہر آیا تو اندروں آواز آؤں لگ پہ اندر جاواں تے باہروں آواز آوے باہر جاواں تے اندروں آواز آوے سلطان باہو رحمت اللہ علیہ کدھر نظر ہی نہیں آ رہے حضرت کالو شاہ رحمت اللہ علیہ کہنے لگے اندر ہوں تے باہر ہوں پر باہو کتھے لبھیندہ دادا محبت والا جیڑا دم دم نال سڑیندہ جتھے کرے روشنائی اتھوں چھوڑے اندھیرا بیندا مرن تو پہلا تو مر گئے باہو جیڑا صحیح کرے دا نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا تے اے تے ہے ہی باہو با یعنی ہو والا اے ہو دی میں اگر بیان کراتے ہو اللہ الذی لا الہ الا ہو اے میں اگر رنگ پیش کراتے میں نے بڑا ہی وقت درکارے پیرامی قدر حضرات وقت بالکل مغرب دی نماز دا قریب آ گیا عشاء تو بعد بھی اجے تقریر ہے تو انہوں پتہ ہی ہے چلو جنہوں نے پتہ ہے وہ جنہوں نہیں پتہ انہوں نے دس دیا جی ان نوجوان کہہ رہے سی آخر تے میری ایک فرمائش ضرور پوری کر دے میں سنا دے جیڑی ڈیلی توسا سبحان اللہ آج بولی نے ڈیلی سبحان اللہ سنایا نہیں جانا میں سردار صاحب نے ادھر بیٹھ کے کر رہا سا کہ میں کل تقریباً 3 تقریرہ کی تھی دن نو بھی رات نو بھی 2 ہوں تو اڈی خدمت حاضرہ اور رات نو بھی میں بیان کرنا ہے کل میں پھر بہاول نگر بھی جانا ہے اور دن رات سفر در سفر ہے تو اڈی سبحان اللہ جڑی میری تھکاوٹ اتار دیتی ہے کوشش کرو ہو چگو یہ بڑا معروف واقع ہے بھائی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی سیرت میں مکمل بیان نہیں کی تھی یہ مکمل تو سا بیان لینا ہوئے تو شہزاد ساؤنڈ سسٹم والے کو لے لیا جائے ایک کئی گھنٹے اندر بیان میں اس تو قبل کر چکے ہوں کھڑا شہر دے اندر یہ لے کے جائے اور انہوں سنو ایمان تازہ کرو نبی کریم علیہ السلام دی بارگاہ چکر جبریل آیت لے کے آئی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا آئیدہ مفہوم ایسی کہ قیامت نو سارے نو پل صراط تو گزرنا پوے گا خواہ کوئی نیک ہوئے یا گناہگار ہوئے پل صراط دوزخ دے اوپر رکھیا جاوے گا تو حکم ہوئے گا گزرو گناہگار کٹ کٹ کے زمین دوزخ چ گردے ہون گے اور جنتی نیک جنت چ جاندے ہون گے بال نالو باریک اس طرح تے بلیڈ اور تلوار نالو تیز پولے 500 سال دا سفر ہے مگر ایمان والے اکھ جھپکن دی دیر تک گزر جاؤ گناہگار کٹ کٹ کے دوزخ چ گردے ہون گے نبی کریم علیہ السلام نے اپنی امت دے گناہاں دی وجہ تو پہلے ہی بڑی پریشانی یہ آیت آئی تھی حضور دا غم دگنا ہو گیا کہ میری امت گناہاں دی پنڈا اٹھا کے اس پل تو کیویں گزرے سرکار نے ہن چین نہیں آ رہے دن بھی رو رہے تھے رات بھی رو رہے اج امت نو تے نبی نو یاد کرن دا ویلا ہی نہیں پر کملی والا ہر سال تینوں یاد کردا رہے کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ تے کدے روندا رہیا جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ اپنی امت لی رب نو مناوندا رہیا نبی کریم دا دل نہ مدینے لگے آپ ایک دن مدینے دی گلی چ نکلے تے جنگل چ پہاڑ دی غار چ چلے سجدے چ سر اقدس رکھیا تے نبی کریم رو رو کے رب حبلی امتی دی دعاواں کر یا اللہ میری امت نو معاف کر دے میری امت میرے حوالے کر دے میں محمد دا جویں دل کرے میں قیامت نو اپنی امت نو لویں کر لو
رو رہے. ادھر تیسرا دن گزر گیا. حضرت مولانا ملا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ صحابہ جنہاں کدے ایک گھڑی بھی نبی باج نہیں گزاری انہاں دا تے دل نہ لگے. تیسرا دن گزریا تے صحابہ تے رو ایک دوسرے نو گلے لگ کے دیواراں نو ٹکرا مار رہے. کملی والے کدھر گئے؟ صحابہ کے بعد رو کے ایک دوسرے نے پوچھتے ہیں حضور کدھر گئے؟ کسی نے کوئی خبر نہیں. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلان دے بدلوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا. نبی کریم دے صحابہ مسجد نبی جو گڑیاں کے رو رہے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں منو خیال آیا میں جاؤں کہ اپنی آقا نو ڈھونڈ کے لے کے آوا. فرماتے ہیں میں روندہ روندیا مدینہ چ نکلیا جنگل چ آیا آنکھیں آواز مار دینے کملی والے نو ڈھونڈ دینے کدھروں کوئی آواز نہ آئی. دیکھے کب اجڑی بکریاں پہ جار دائے. اجڑی دے قریب آ کے کہنے لگے اجڑی آئی ادھر میرا نبی ویکھیا آئی. اجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے؟ فرمایا میرا وہی نبی ہے تیرا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے. اجڑی کہنے لگا تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا تینوں کیویں دساں کیویں دا ہے؟ او دے ورگا ہو کوئی ہوویں تے دساں ایویں دا ہے او دے ورگا تے ہے ہی کوئی نہیں. اجڑی کہنے لگا میں تیرا نبی نہیں ویکھیا دس تیرا نبی کیویں دا ہے؟ کہ آ فرمان لگے تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویخ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے دیو مکھ تو نگاہ ہٹا وے ہاتھ پھلانو ہاتھ پھلا تو قد جا دے دیکھو لے او بل زلفان دے تیرا ہی راہ بھول جا وے بجلی دردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے توبہ ایڈا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم سونا ماہی سانو کدرے نظر نہ آوے. اجڑی نو فرمان لگے تینوں کی دسا میرا ماہی کیویں دا ہے؟ اجڑی کہن لگا یا نبالیا میں تیرا نبی نہیں ویکھیا. حضرت ابو ہریرہ روندیاں جنگل والے جا رہے. اجڑی نے آواز دے کے کہن لگا جان والیا ذرا جاندی وار میری گل سنی جاؤ. آ قریب آئے کہن لگا نبی تے نہیں ویکھیا اج 3 دن گزرے نے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے اور سامنے غار او دے وچوں کسے دے روندیاں آوازاں آوندیاں نے. بکریاں غار دے منہ اگے منہ رکھے او دے غم وچ روندیاں نے. آپ نے فرمایا آوازاں کی آوندیاں نے؟ کہن لگا غار وچ آوازاں آوندیاں نے امتی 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 امتی. حضرت ابو ہریرہ فرمان لگے
آجڑی آئیوں تے میرا ہی نبی ہے جیڑا امت غم کی پیاروں دائے ابو ہریرہ دوڑ کے گارے چے آئے دیکھا نبی کریم سجدے چے پیروں دینے سرکار دیا دھرواں نال ساری گار دی زمین ترے ہو گئی ابو ہریرہ نے جبا ماریا عرض کر دینے کملی والیا اٹھ مدینہ سنجائے ہو گیا کملی والیا غلامہ دے کلجے پھٹ جان گے آجا کملی والیا مدینہ چلنے آؤ میرے آقا ذرو کی دار روندے جا رہے ابو ہریرہ دوڑ کے مدینہ طیبہ آیا فرمان دینے لوگوں دوڑو کملی والا غارج پیاروں دا دے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگی گئی آؤ حضرت ابو بکر صدیق نے آ کے نبی نو جب مارے آؤ عرض کا چیزوں نے آؤ اٹھ تیرا صدیق آیا آئی کملی والے آ کیڑا غم لگ گیا آئی سونیا میں نو دس میں تیرا صدیق رو لینا حضرت عمر فاروق نے جب مارے آ عرض کی تھی سونے آ اٹھ تیرا عمر آیا آئی کملی والے آ میں نو دس میں تیرا عمر رو لینا نبی کریم داروں کی دار روندے جا رہے صحابہ دھڑا ماور کے رو رہے کتنے آگے جلدی جاؤ کوئی انہوں بلا کے لگے آؤ کنوں بیک نبی نو چین آ جاندے کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لگے آؤ حضرت سلمان فارسی مدینے آئے آگے عرض کی تھی سیدہ جلدی آیا جے نبی کریم خارج پہ روندے نے عورتاں دے جھرمڑ دے اندر پردہ کر کے حسین دی امی آئیاں سلمان فارسی فرما دینا میرا کلیجہ کم گیا نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے ہوئے نے ایک اونے دی شہزادی آ رہی آگے سیدہ نے بابل جب ہمارے آؤ عرض کر دیا بابا زیادہ آئی ہے اٹھو بابا سینے نہ لگا لاؤ اٹھے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا عرض کر دیا بابا اگے میرے بغیر ایک گھڑی نہیں گزر دی بابا دن دن زیارت کیوں نہیں کرانا ہے میرے آقا نے فرمایا بیٹی زارا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ فرماتا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے انہوں پل صراط گزرنا پڑے گا بیٹی میں رونا قیامت نو پنڈا چک کے امتی کیویں گزرن گئے سیدہ نے اپنے بابا نو رو دیا بیٹھے آؤ سینے لگ کے کہنے لگیاں بابا رو نا میں اللہ نہ لیا پئی گل کر لینی آپ وے کے فرمان لگیاں ابو بکر جی میرے بابا رو دینے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زارا وعدہ کرنا وا میں جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ پار کر جان فرمان لگیاں وے میرے پترو وے دسو نانے لکھی کرو گے حسن حسین نے عرض کی تھی اماں اسی بھی وعدہ کرنے جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے جنت نہ چلے جان سیدہ سینے لگے عرض کی تھی بابا میں بھی وعدہ کرنی جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں نبی بھی رو رہے صحابہ بھی رو رہے سارے مدینے والے چیخاں مار کے رو رہے اچانک جبریل بھی روندے آ گئے عرض کی تھی کملی والے آپ اللہ کہندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں فاطمہ روندی نہیں ویکھی جاندی سونے تیرا رب کہندا آئی قیامت نو جویں حسین دی امی آکھے گی اسی اوویں کر لواں قیامت نو جی میں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی ہوئے کر لواں گے
لجپال گھرانا انہیں ساری زندگی دیا عبادت کر کے اللہ کو جدو دعا دا ویلا آیا تے عرض کی تھی اللہ جے میری زندگی دی عبادت قبول نے تے الہا میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے. مغرب دی نماز دا ویلا لنگر کھا کے بیٹا بیٹھو لنگر کھا کے چلے نہ جاؤ. جتنی محفل دے وچ مخلوق ہے انی مسجد بھی ہونی چاہیے. محفل سنن دا مزہ تے لطف ہے کہ ہن خالی نہ جاؤ اتو مسجد چلے جاؤ اور نماز مغرب ادا کرو با جماعت تے عرض کرو تینوں تیرے محبوب دے سجدیاں دا واسطہ سانو اپنے بارگاہ وچ جھکن دی توفیق عطا فرما. رب رزق نہیں کھوندا رب سجدے دی توفیق کھو لیندا. اپنے انہاں گناہاں دی اللہ کولوں معافی مانگی جنہاں گناہاں دی وجہ تو اللہ سانو سجدیاں تو محروم رکھا ہے. تو کوشش کرو مغرب دی نماز بھی پڑھو نماز عشاء بھی با جماعت پڑھو. عشاء تو بعد پھر انشاءاللہ ملاقات کریں گے پھر تفصیلاً گفتگو ہوئے گی. اللہ تعالیٰ بھائی عبدالجبار صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے. اللہ انہاں نے نیک صالح اولاد نورینہ نصیب فرمائے اور اللہ تعالیٰ ساری حاضری قبول فرما کے ذریعے نجات بنائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ. مصطفیٰ